لکھے ہیں آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن احد پہاڑ تے چڑھے نے اپنا ابو بکر بھی نے رضی اللہ تعالیٰ نو حضرت عمر عثمان بھی نے رضی اللہ تعالیٰ عنہما میرے مرشد پاک حضرات احد پہاڑ دی چوٹی تے چڑھے نے احد پہاڑ نے کمبنا شروع کر دیتا احد نے ہلنا شروع کر دیتا ہے میرے مرشد پاک نے اڈی پہاڑ تے ماری اس بت احد فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ وَصِدِّيقٌ وَشَهِيدًا احد رک جا ٹہر جا کیوں اپنا بخانے پیا کیا تینوں پتہ نہیں میں رب دا نبی تیرے تے سوارا میرے علماء تشریف فرمانے بخاری مسلم دی روایت ہے نبی پاک جدو معراج تے جان لگے سفید رنگ دی براق نو کھچر گدے دے درمیان قد ہے آپ دے قریب لے آندہ گیا وہ ذرا شوخی اندر پڑکن لگ پئی جبرائیل نے کنوں پکڑیا فرمایا براق رک جا ایسی عظیم ہستی تیرے تے سوار ہون لگی ہے نہ رب نے جدہ بنایا ہے نہ بناونا ہے نہ قیامت تک آیا نہ قیامت تک آونا ہے خدا دی قسم رسول اللہ دا مقام مرتبہ پہچان کے براق پسینے و پسین ہو جاندہ ہے اور میں عرض کرنا چاہنا آج سید البشر کانفرنس اندر آنے والوں جس مرشد دی عظمت اور شان سنن آئے ہو کتے دادا عبدالمطلب کہہ رہے ہیں لوگوں بڑے بڑے پوتے میرے پوتے محمد جیسا کائنات اندر کسے دا پوتا کوئی نہیں ماں آمینہ فرما رہی ہے میرے بیٹے جیسا کائنات اندر کسے دا بیٹا کوئی نہیں حلیمہ سعدیہ نے فرمایا اس لال جیسا کائنات اندر کسے دا لال کوئی نہیں ابو بکر و عمر نے فرمایا ساڑھے دماغ جیسا کائنات اندر کسے دا دماغ کوئی نہیں عثمان و علی حیدر نے فرمایا ساڑھے سسر جیسا کائنات اندر کسے دا سسر کوئی نہیں عائشہ حفصہ نے فرمایا ساڑھے شوہر جیسا کائنات اندر کسے دا شوہر کوئی نہیں سیدہ فاطمہ نے فرمایا میرے ابو جیسا کائنات اندر کسے دا ابو کوئی نہیں حسنین کریمین نے فرمایا ساڑھے نانے پاک جیسا کسے دا نانا کوئی نہیں بلال طلحہ زبیر ساتو سعید نے فرمایا ساڑھے آقا جیسا ساڑھے پیر و مرشد جیسا ساڑھے رہبرو رہنما جیسا کسے دا پیر و مرشد نہیں رب ذوالجلال نے فرمایا لوگوں بابا تو اڈیاں ٹھیک نے میں رب دی سنو